اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین، امام جعفر صادق علیہ السلام ارشاد فرمے دن کیونکہ معصومن منصوص من اللہ اور علم رسول دے وارثن جان دن جو لوگاں نے کیا کیا غلطیاں کرنیاں اس واسطے انہاں کو سدھارن دی خاطر وڈیاں وڈیاں مصیبتاں کو بچاون دی خاطر امام ارشاد فرمارین کہ جیڑا شخص حمام دے اندر کنگھا کریں دے ان دے وال کمزور ہونن، حتیٰ کہ مولا فرمائے حمام دے اندر مت کنگھا کرو کیونکہ یہ تھوڑے والا واسطے بہت بڑا نقصان ہے، دی وجہ تو وال کمزور ہوندن۔ والحمدللہ رب العالمین۔